الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتابہ المبین القرآن الحکیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. سلام بحضور خیر الانام. سورہ اخلاص دی پہلی آیت توڑے سامنے تلاوت کی تھی سرنامہ کلام دے وے کیونکہ آج بڑی 11ویں شریف ہے تو میرا ذہن اس پاسے پلٹے آ کے جڑے قادریاں دے ایسے عقائد ہیں جنہوں لوگ سمجھتے ہیں کہ صرف سیدنا غوث العظم تے انہاں دی اولاد دی ایک ظنی دلالت ہے. وہ میں ثابت کرنا چاہنا قرآن تے حدیث دے حوالے نال کہ وہ عقائد اسی کتوں ہور نہیں لے, اسی قرآن تو لین تے صحابہ کرام تو لین. میں ان توڑے سامنے تلاوت کیتی ہے آیت جیڑی روز تسی تلاوت کر دیو, جیڑا بھی نماز پڑھ دے زندگی چھے ایک باری بھی ہو یہ سورت ضرور پڑھ دے. قل تو آکھ ہوا او اللہ اللہ احد ایک, تو آکھ اللہ ایک کے. بھائی اللہ ایک کے ان دا کی مطلب ہے؟ تو آکھ قرآن پڑھنا ایک علیحدہ گل ہے, قرآن دا مفسر رکھامنا ایک اور گل ہے, قرآن نو دی روح دے وچ سمجھنا کچھ اور گل ہے. قل هو اللہ احد, تو آکھ ہے مصطفیٰ اللہ ایک کے. یعنی اگر تو آکھیں تا اللہ ایک کے, کیا اونج ایک نہیں؟ ایک تا ہے. ہون اے کل زائد تا نہیں, آیت دا حصہ ہے. اے کیوں آکھیا گیا؟ وجہ اے ہے, اے ان صوفیاں دے مشرب دی میں تفسیر کردہ پہ ہیں. وجہ اے ہے کہ جب تک تو نہ آکھیں تب تک میرے ایک قومن دا حق ادا نہیں ہوندہ. ذرا مختلف دھارا بیان دا. یعنی اگر کوئی یہ سمجھے کہ میں ایک مننا کسے نو, اللہ نو ایک مننا تے مصطفیٰ نو بچو کٹ دے ماں, اللہ آندہ پہ او تیرا سانو احد حقنا تسلیم کوئی نہیں. قاضی عیاد رحمہ اللہ شفا شریف دے وچ فرمائندے ہیں کہ اسلام دی توحید دو رکنی ہے, لا الہ الا اللہ محمد الرسول اللہ. کلمے دے وچ بھی کیوں اے نہ آیا؟ سورہ اخلاص او سورت ہے جیڑی اتری صرف اس پر ہوئے کہ لوگانوں اللہ دا تعارف کراوے. اللہ دے تعارف واسطے مصطفیٰ نو وچ پاون دی کی لوڑ ہے؟ یعنی ایک چیز سمجھائی جاندی پئی ہے کہ اے لوگو جدڑ میں توڑے تک پہنچنا چاہنا میں محمد نو وچ رکھے نا, تسی میرے تک پہنچنا چاہو محمد نو وچ رکھے ہے. قل هو اللہ احد. قاضی یاد آندن مسلمانہ دی توحید دو رکنی ہے. اگر کوئی بندہ مصطفیٰ نو وچ پا کے آکھے اللہ تو ایک کے تو اللہ قبول کریں دے. یہ مصطفیٰ نو کڑ کے آکھے کہ اللہ تو ایک کے, اللہ آندہ ہے میں تیرے واسطے ایک کوئی نہیں ہاں. قل هو اللہ احد, تو آکھ. ساری دنیا آکھ دے وے او مزہ نہیں امدہ سانو. ہون میں رومانوی تفسیر کریں دا پہ آندی. ساری دنیا آکھ دے وے ایک ایک فرد کائنات دا آدم تو لے کے مہدی تک آکھ دے وے اللہ تو ایک کے, سانو مزہ نہیں امدہ, سانو سرور نہیں امدہ, سانو چس نہیں امدی جے تو آکھ دے میں. عشق دی ایک ادا ہے. رومانوی تفسیر ذرا عشق دی ادا سمجھے ہے. اے مینوں ایک گل سمجھ آئی اپنی بیوی کو, بندے نو ہر کسی کو سیکھنا چاہیے ہے. اے دیوار بھی سیکھنا ہوئے تو دیوار ہی مرشد بن جاندی ہے. عورتاں تو پھر بیویاں ہیں. ایک اسی شادی دے جاندے پہ ایسے لاہور دے وچ بڑے لوگاں دی شادی آئی. وہ بڑے لوگ جنہاں دی جیباں بڑی بھاریاں ہوندیاں تے دل بڑے کمزور ہوندے. اسی اتھے گئے تے میری بیگم بڑی تیار ہوئی, شکل دی پہلے بھی بڑی اچھی ہے, ہن تیار ہوئی تے ظاہر ہے عورت سونی لگن لگ جاندی ہے. مرداں کول تے سناب واسطے داڑھی تو سوا کچھ ہے کوئی نہیں, عورتاں کول ہزار ہیلے.
وہ نکلی باہر تیار ہو کے تو میری والدہ نے انہوں بڑا آکھیا, میرے بچیاں نے بڑا آکھیا, شادی تے ہر ایک نے پوچھا کہ بھی تو کمال لگ دی پئی ہیں, کمال لگ دی پئی ہیں. میں آکھے بھی سارے ہی آندے پہن تو میں کیوں آکھا. گھر واپس آئے انہوں منہ پھول گیا, میرے نال گل ہی نہ کرے. مرشد دن آج کل دے پیران دے نال رمنا تے بیویاں دے نال رمنا ہکو جیا, کوئی پتہ نہیں کیڑی گل تو منہ بول جاوے. اے بھی نہیں پتہ ہوندا ہین بھی ناراض. پھر آپے سنیے دین دین کہ دسو میرے مرید نو مودے نال ناراض آ. او سی میرے پوتر چھوٹے نو آگے کہ پیو نو دس مودے نال ناراض آ. بیٹا آیا اس آگے جی تھوڑے نال ماں ناراض ہے. میں کہا اچھا, میں کہ پوچھنے ہیں جا کے, میں کہ ہاں بھی کی ناراضگی ہے. اس آگے تینوں میں سونی نہیں لگی. میں کہ لگی ہیں. اس آگے منہ تو کیوں نہیں پھٹے ہی. میں کہ سارے جو پھٹ دے پہ ہیں. اس آگے سارے اندھیرا میں جب تک تو نہ آکے. ہائے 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 کل ہو واللہ احد. سارے آندے روین جب تک تو نہ آکھے. معشوق تو میرا تو ہے, یہ تو ہی نہ آکھیا تو فائدہ کی. انہیں احد لفظ انہوں عرب لوگ اور طرح سمجھ دیں, اسلام اور طرح سمجھ دیں. ویکو ایک گل سمجھن دی ہے, اے علماء دے وچ ایک بہت وڈی کمی تے خامی ہے, کیونکہ لسانیات دے وچ انہاں دا کام پورا نہیں, لنگوسٹکس دے وچ کام پورا نہیں. احد دا لفظ جو عربی جس طرح استعمال کر دے ہیں, اسلام نے اس طرح استعمال نہیں کیتا. دو طرح دی لغتیں ہیں, ایک ہے لغت عربیہ, ایک ہے لغت اسلامیہ. دو میں فرق ہے. عربی پڑھن نال خالی بندہ عالم نہیں بن جاندا, پتہ ہوئے کیڑی عربی پڑھدا پیا, مکے والے آلیاں دی یا رب دے محبوب والی عربی. لغت عربیہ حضور تو پہلے بھی اویں آئی, حضور دے ویلے بھی اویں رہی. جس طرح لفظ ضربن مارنا, حضور تو پہلے بھی مارنا آئی, حضور دے زمانے جی مارنا آئی. لیکن ایک لفظ دیکھو صلات, صلات تسی پڑھان دیو نا لفظ صلات, نماز پڑھنا. عربی دے وچ صلات کینوں آندے ہیں. مرغی جس ویلے انڈا دیندی ہے نا, تے مرغی دی عادت پیچھے ویندی ہے انڈے نوں. تے انڈا ویکھ کے جلے خوش ہوندی نا پوچھ لیندی ہے, اس پوچھ لاون نوں صلات آندے. ہن تو بھی انڈا دے تے 5 واری پوچھ لا. اس پر جب تک پوتر لغت اسلامیہ تو لغت عربیہ دا فرق نہیں پتا, تو ہر واری ڈھک سے ساڈے سامنے. ساڈا پیو ہے جنہیں دوواں تے کتاباں لکھی ہوئی ہیں, ساڈا پیو علی وہ ہے جس نے دوواں سمجھائی ہوئی ہیں. اے اسلام دی گل ہی نے, اے جاہلاں دی گل ہی نے. ہر عربی بولن والا عالم نہیں ہے. ہن مقصد کی ہے, صلات دا لفظ کیوں رسول نے استعمال کیتا؟ ساڈے عربی دے وچ صلات ہے رکوع, سجدہ, قیام, قعود, انہاں دے وچ کوئی دعاواں پڑھنیاں. لیکن جڑا پرانا مطلب ہے صلات دا, اتھے لے آؤ. مرغی جس ویلے انڈا دیندی ہے اپنے مقصد تخلیق نو پورا کریندی ہے. او ویکھ کے خوش ہوندی ہے کہ میں اج ککڑ بنی ہاں. رسول صلات دا لفظ لے آئے کہ مسلمان نماز پڑھے تو اپنے آپ نو ویکھ کے خوش ہوئے, اج میں حق ادا کیتا ہے مسلمان نے. ہن ہے 11ویں شریف تے ساڈا جیڑا پیر ہے ڈڈ ہے, باقی سارے تو ذرا رو رو کے گلاں کریندے نے, بہت دھاڑ مار کے گلاں کریندا ہے تے پھسا دیندا ہے سانو. پر اون دے عقائد جڑے ہیں بابے دے ساڈے قرآن تے حدیث تو ذرا بھی نہیں ہلے ہوئے. آؤ ذرا عقیدے دی بحث چھیڑیے. ہر عقیدہ ثابت کر دینا تانوں قرآن تے حدیث تو. او عقیدے جنوں کوئی بھی نہیں مندا. توجہ نہ سنے, عقیدے دی بحث کریندا پیا. عقیدے محور ہے ساڈی کامیابی دا. عملاں تے چھوٹ کوئی نہیں ہومنی, عقیدیاں تے چھوٹ ہومنی ہے. قرآن دا حتمی فیصلہ ہے. وہ عمل جڑے عقیدے دے صحیح عقیدے دے تحت ہیں صرف وہ قابل قبول ہے. جی میں کل ہو اللہ احد, تو خالی ہو اللہ احد 10 باری آکھ دے, تیری آیت پوری نہیں ہومنی. ایویں تیرا ایمان پورا نہیں ہونا جب تک تیری تحقیق پوری نہیں. ہن سمجھو ذرا گل, حضور دی حدیث ہے, ترمذی شریف دے وچ حدیث ہے, حاکم نشاپوری دی کتاب دے وچ حدیث ہے. ترمذی دے وچ جڑی حدیث ہے انہوں ضعیف قرار دیتا گیا ہے, لیکن حاکم نشاپوری تے شیخ اسباغ دی جڑی حدیث ہے وہ کامل ہے, انہوں صحیح منیا گیا ہے.
حدیث کی ہے، حضور نے فرمایا کہ تفترقو امتی علی ثلاث و سبعون ملتن، یہ جڑی صحیح حدیث ہے میں اون دے لفظ پڑھدا پیا کہ میری امت 73 فرقیاں دے وچ تبدیل ہو جاسی، 73 ملتاں دے وچ، ملتاں دے طریقے نو 73 مختلف طریقے ہو سن، مختلف مسالک ہو سن میری امت دے، کلہم فی النار، او سارے دے سارے جہنمی ہیں، الا ملتن واحدتن، ماں سوائے انہیں جو ایک طریقے دے۔ قالو من ہے یا رسول اللہ، صحابہ نے دی پوچھا یا رسول اللہ او فرقہ کون ہے، کی نشانی ہوندی؟ قال، آپ نے فرمایا ما انا اليوم و اصحابی، ما انا علیہ اليوم و اصحابی، آج دے دیں جو میں تے میرے صحابہ دا عقیدہ ہے انہاں دا وہ عقیدہ ہو سی۔ 73 فرقیاں بدل سی، سارے جہنمی ہیں، 72 جہنمی ہیں، ایک وچوں انہیں جو جنتی ہے، تو ان دی نشانی یہ ہے کہ جو میرا تے میرے صحابہ دا طریقہ ہے وہ اس طریقے تے ہو سی۔ صحابیت دی جے تعریف نہیں پتا تو تانوں نہیں سمجھ آمنی صحابیاں دے کے نو ہیں۔ من زارا وجہ رسول اللہ مع الایمان، جیڑا زیارت کرے ویکھے نا زیارت کرے، فرق دو میں نظرہ نہیں ہے زارہ ہے، جیڑا حضور دے چہرے نو ایک واری ایمان نال ویکھ لوے وہ صحابی ہے، اے تعریف ہے صحابی دی۔ ہن صحابیت دی تاریخ کی ہے، سب کو پہلا صحابی کون ہے؟ بندہ نہیں عورت ہے، حضور دی اپنی بیگم خدیجۃ الکبریٰ، سب کو پہلے صحابی خدیجۃ الکبریٰ ہے۔ ہن انہاں دی زندگی نو ویکھنا پؤ سی کہ او کی عقیدہ آئی جڑا بی بی خدیجہ دا آئی، کیونکہ اسے عقیدے دے اوتے ساڈی نجات ہے، نہ کسی مولوی نال آکھن نال چھٹنا ہے، نہ کسی پیر دے آکھن نال چھٹنا ہے، نہ کسی مجتہد دے آکھن نال چھٹنا ہے، نہ کسی امام دے آکھن نال چھٹنا ہے، چھٹنا ہے تے رب دے آکھن نال چھٹنا ہے۔ ہن عقیدہ کی ہے؟ پہلا صحابی مردہ ہے جو جس نے علل اعلان اپنی مسلمانی دا اعلان کیتا ہے، اور سیدنا ابو بکر صدیق ہے، صدیق اکبر۔ اے اسلام لے آون تو پہلے اشرافیہ دے وچوں آئے، اشرافیہ کنہاں نوں آندے؟ ایرسٹوکریسی، امیر لوگ، وڈے لوگ جنہاں دا کوئی منصب ہوئے انہاں نوں اشرافیہ آکھیا جاندا ہے، شرف والے لوگ۔ جیڑے بھی کیس ہمدے آئیں مکہ مکرمہ دے وچ عدالت لگ دی آئی، انہاں دے وچ جیڑے جج باندے آئیں انہاں جو ایک سیدنا ابو بکر صدیق ہے۔ مطلب کوئی ایویں جی ہو جائے بندہ نا اسلام تو پہلے ہی ایک منیا ہویا سیاںا دانا حکیم بندہ ہے، آپ آگے فیصلے دے وچ باندے آئیں۔ ہن تے امیر کبیر بندہ، تے حالت یہ ہے کہ حضور نے غزوہ تبوک واسطے فنڈ دی اپیل کیتی ہے کہ جتنا دے سکتے ہو دیو۔ اے بندہ پورے گھر دا سامان کڈیا، کھچراں تے اٹھاں تے گھوڑیاں تے لدے، تے گھر تو نکل دے ہوئے دیوار دے اتے ہاتھ مریندا پیا ہے، بیوی سڑی بیٹھی آئی، بیوی بھاویں صدیق اکبر دی ہوئے بیوی ہوندی ہے، اور کہ ہن کی ویندا ودا نہیں اتنا ٹٹول فرماون لگے میں وینا کہ تو جس ویلے کپڑے ٹکیندی پئی ہونی ہے نا تے سوئیاں دیوار تے لا دینی ہے، تیری عادت ہے۔ میرے حبیب نے منگیا میں نہ کوئی سوئی بھی نہ رہ جاوے ابو بکر دے گھر، او سوئیاں لب گئیاں ایک دو، او بھی رکھیاں سامان تے آ گئے۔ تو ہن جس ویلے آئے تے جڑے کپڑے ہیں بیوی طنز کیتا، اس آ کہ کپڑے جڑے ہیں جسم دے اوتے اگے ہائے تا یاد ہی نہیں رہا، اگے کہ بوری ہے گھر وچ، اس کہ ہے بوری کی کرنا ہی، اس کہ یار انہوں پاڑ کے نا درمیان ہی دو ٹوٹے کر کے لیا، ایک ٹوٹا دھوتی بنائی، ایک دوتا کم ایک دو سوراخ کر کے باواں کٹ کے تے انہوں سامنے کیتا، ظاہر سینہ مبارک نظر آمدا پیا۔ گھر دے کنارے تے ببول دی جھاڑی ہے، ایڈا لمبا لمبا کنڈا ہوندا ہے ببول دا،
اے بٹن ابو بکر دے ببول دے 5-6 کنڈے بڑے بڑے پٹے تے انہاں نوں سیتا تے اے ہن کرتا ہے تے ہیٹھاں دھوتی ٹاٹ دی تے ٹر پے تے حضور کو لا گئے، یا رسول اللہ کچھ نہیں چھڑ کے آیا۔ حضور نے آگے یار کچھ تا چھڑ کے آمنے کہ اللہ تے اندر رسول چھڑ کے آیا۔ حضور تا ہی تھے بیٹھے نو تھے کی میں چھڑے ہے، این دا مطلب ہے اے مننا میرا مرشد ہر جگہ تے ہے، ابو بکر دا عقیدہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، میلاد مصطفیٰ، آستانہ علیہ قادر بخش شریف، آستانہ علیہ بابا شیر شاہ ولی سرکار۔ ہن بیٹھے آکے کھلو گئے حضور دے سامنے، ہن حضور ویندے پین انہاں نوں تے او ویندے پین حضور نوں، تے جبرائیل اتردا پیا آسمان تے۔ اے سمجھن دی گل ہے، دیکھو نا شیر ایدے تے میں لکھ کے آیا تو میں کہ تانوں سناونا ہے۔ ہن ٹاٹ دا بوریا پا کے سارا گھر لٹا کے کٹھا کر کے حضور نو دے کے سامنے آیا بیٹھا تے آندا کی پہ گھر لٹا کے آن بیٹھے تیری نظر کے سامنے، گھر لٹا کے آن بیٹھے تیری نظر کے سامنے، اب تم ہمارے سامنے اور ہم تمہارے سامنے ہیں۔ جبرائیل اتریا، یا رسول اللہ اللہ تعالیٰ نے صرف ایک مقصد تے بھیجے ہے۔ اللہ میاں پوچھتا ہے صدیق اکبر دا حال کیوں ہے، ایڈے بھیڑے حال کیوں ہیں، جسم دے کرتا تک کوئی نہیں، دھوتی تک کوئی نہیں، ٹاٹ دے وچ ببول دے کنڈے ٹنگے ہوئے، ان دی حالت کیوں ہوئی ہے؟ حضور نے صدیق اکبر کو نہیں پوچھا اے پیر مرید دا رشتہ ہے، سبحان اللہ، خود جواب دیتا، فرمایا اے اپنا سارا مال میرے تے لٹا بیٹھا ہے، ہونے دیکھو اتنے بھی پیسے کوئی نہیں کہ کرتا لے سکے، اس بار ہوئے دی یہ حالت ہے۔ ہونے ببول دے کنڈیاں دے بٹن بنا کے میرے سامنے اس بار آیا کھلوتا ہے، پیریں جتی بھی کوئی نہیں، کیونکہ جو کو جیندے کو لائی اس نے سارا دا سارا میرے دے لٹا دیتا ہے۔ جبرائیل واپس گیا اللہ کو، اے جواب لے کے آیا، اللہ نے آکے ہون اے جا کے میری آفر کر، اور یار نوریاں دا امام ہے، اے ٹاٹ پایا ہوئے ہیں، ان کے پاس سے کدی چڑھ پہ کدی لاندا پہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تردامنی پہ شیخ ہماری نہ جا ابھی، تردامنی پہ شیخ ہماری نہ جا ابھی، دامن نچوڑ دیں تو فرشتے وضو کریں۔ سبحان اللہ، فرشتیاں دی کی مجال ہے تھے، امام نوریاں دا سب کو وڈا فرشتہ ہے، بھجیا کھلوتا ہے، عرش تو فرش تے فرش تو عرش۔ واپس آئے، اللہ تعالیٰ فرمائندہ پہ ہے کہ ابو بکر نو ساڑی آفر کرو، جتنا پیسہ ساڑے محبوب دے آج تائیں لٹایا اسو نا ہکے واری واپس لے لوے۔ سبحان اللہ، کیا میسنجنگ ہوندی پئی ہے، آگے جتنا پیسہ آج تائیں تھوڑا تھوڑا کر کے لایا اسو نا ان دا حساب لکھ دے وے تے اتنا ہونے ساڑے کو لے لوے۔ ہون حضور مخاطب ہوئے کیونکہ ہون مرید دی باری ہے، پیر نو حق نہیں مرید دے بارے فیصلے کرن دا۔ اللہ، اے عبدالقادر گیلانی واحد ہے تمام سلاسل دے وچوں جیڑا مرید نو آندا ہے تو میرا بھی گریبان پھد اگر غلط گل کر، پیران دا پیر ہے، واحد جمہوری نظام ہے تصوف دے وچ قادریاں دا سلسلہ، باقی آندے تیری ایسی دی تیسی، اللہ، یہ آندہ نہیں، قانون شریعت ہے، قانون قرآن ہے، یہ میرا مرید ویکھے میں قرآن تو پڑھا جاندا پیا میرے کو پوچھے، یہ تسلی والا جواب دے ماں تو مرید روے، جے نہ جواب دے ماں فارغ ہے۔ اللہ،
کیا بات. آج اگر قادری اپنے پیراں کو سوال کرن لگ جاویں نا تے ماشاءاللہ 99% پیر ہی فارغ ہو جاویں. اللہ. لیکن قادریاں دا اصول ہے جڑا اسی اتھوں لیندے پے ہیں. ہن حضور نے آکھیا کہ اللہ آندا پیا ہے کہ جتنے پیسے خرچے نہیں ایک ایک کر کے انہاں دا حساب کر لا تے جے چاہے تو ہنے تینوں جبرائیل دے جاندا ہے. رومن لگ گیا صدیق اکبر. صدیق اکبر تیرے ایمان تو قربان. سبحان اللہ. آگے لگے حل انا و مالی الا لکا یا رسول اللہ. نہ تا میں ہاں نہ تا میرا مال ہے، جو بھی ہے سب تیرا ہے. سبحان اللہ. سبحان. کیا جملہ ہے بھائی. سبحان اللہ. حل انا و مالی الا کیوں عمد ہے؟ کسر دی ترکیب ہے الا. سبحان. بیٹھے رہتے عربی پڑھے ہوئے. الا کتھے لگدا ہے؟ جس ویلے ایک چیز نو ہر پاسو بند کر کے ایک دے وچ محفوظ کرتا جاوے. اینو بلاغی اپنا آندن کسر تے نہ بھی آندن حسر. الا این دے واسطے ہوندا ہے لا الہ الا اللہ. کلمہ پڑھ دیو نا. لا الہ اور کوئی اللہ نہیں، چارہ پاسے ویکھ لا. الا ما سوائے اللہ دے ہے کو ہے اللہ، باقی کوئی اللہ نہیں ہے. اے حسر تے کسر دی ترتیب ہے. والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات. والعصر زمانے دی قسم ہے. ان الانسان لفی خسر تمام دے تمام انسان گھاٹے چ الا ما سوائے انہاں دے جڑے ایمان لے آمدن چنگے عمل کریں دے. الا دا کام ہے سارے دروازے بند کر دیونا، ایک دروازہ کھلا رکھنا. بے شک. ہن کی آندے من ابو بکر صدیق تے قانونی بحث چھڑ دی ہے. حل انا و مالی الا لکا یا رسول اللہ. نہ تا میرا مال ہے نہ تا میری جان ہے. غوث الاعظم دی گل یاد آمدی پئی ہے. کسی نے پوچھا غوث الاعظم تو کہندا ہے پتراں دا ہیں، بیویاں دا ہیں، مریداں دا ہیں. آگیا انا لستو لی، او میں تا اپنا بھی کوئی نہیں ہے، میں اللہ دا. سبحان اللہ. سبحان. کیا لفظ ہے انا لستو لی، او میں تا اپنا بھی کوئی نہیں ہاں. یہ گل کریندے پین ایتھے سیدنا ابو بکر. حل انا و مالی یا رسول اللہ. نہ میں نہ میرا مال ہے. ایک قانون ہے کہ ایک بندہ ہوئے اگر وہ غلام بن جاوے نہ اپنی جان دا حق ہوندے تیرا اندے تے نہ ہوندے مال دا حق ہو رہندا. آندے پین یا رسول اللہ جو کمایا جو کمائی ساں وہ ابو بکر دا کوئی نہیں، وہ تیرا ہے. کیوں آکھیا ہے؟ کیونکہ فقہ دا ایک اصول ہے کہ کوئی خرچ دے وے مال تے مر جاوے اون دی اولاد جیڑی ہے استحقاق حق دا دعویٰ دائر کر سکتی ہے. بعد جب ابو بکر دا پوتر آکھ سکتا ہے رسول اللہ توڑے تے پیسے خرچن. پیسے کتنے خرچن ابو بکر حضور تے کدی حساب لائے نے؟ جدن مسلمان ہوئے 40,000 درہم آئی ابو بکر کو. 3 درہم دی آمدی آئی مجھ. میں حساب لایا 3.25 ارب روپیہ. اکبر. اللہ. آج دے زمان دے رال تے حالی ادا گناہ غریب آئیں بی بی خدیجہ کو. ہن آپ سوچ لو بی بی خدیجہ کتنا لٹایا ہے مال. 40,000 درہم 3 درہم دی گاں ہے 2 لاکھ دی گاں آمدی ہے. حساب لا لو تقریباً 2 ارب 74 کروڑ روپے بن جیسے. تے ہن حالت ہے ٹاٹ ہے تے ببول دے کنڈے تے آ کے کھلوتا ہے تے آندہ پہ حل انا و مالی الا لکا یا رسول اللہ. نہ میرا مال رسول اللہ میرا ہے نہ میری جان میری ہے. میرے مرن تو بعد بھی میری اولاد توڑے تے دعویٰ نہیں کر سکتی. میں غلام ہاں توڑا. سبحان اللہ. سبحان. حضرت علی ایک دن بیٹھیں کوفے دے ممبر تے. عیسائی آئیں، یہودی آئیں، آتش پرست آئیں، مسلمان آئیں. گلاں ہوندیاں پئیاں ایک ایک نو جواب دیندے پین. او انجیل تو بولیندے علی دسیندا ہے نہیں اے آیت انجے تو غلط پڑھدا پے. یہودی توریت تو پڑھدا ہے نہیں تو غلط پڑھدا پے. انجیل دا بھی حافظ ہے، توریت دا بھی حافظ ہے، سبحان اللہ. قرآن دا بھی حافظ ہے. صحابہ نو سمجھیندے پڑھو غلط پڑھدے پے ہو. اشاد غلط لا چھڈی گئی، اے اعراب غلط لا چھڈی گئی. سارے نو سارے دم بخودن. ایک بندہ اٹھیا علی اتنا علم ذرا اے تا دس تیرے علم دا موازنہ رسول دے علم نال کیتا جاوے کی حساب نکل سی.
رومن لگ گئے فرماون لگے انا عبدم من عبید محمد میں تا محمد دے غلام میں جو ایک نکڑو جیا غلام ہاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میلاد مصطفیٰ آستانہ علیہ قادر بخش شریف آستانہ علیہ بابا شیر شاہ ولی سرکار انا عبدم من عبید محمد میں ایک نکا جیا غلام ہاں میرا تے ہوندا کیا مقابلہ حضرت عمر شام فتح ہو گیا قیصر و کسرا دو میں ہار گئے ورلڈ دی سپر پاور بن گئے کھلوتے ہیں شام دے وچ استقبال ہوندا پیا ہے 2 لاکھ فوج کھلوتی ہے لائناں دے وچ 20,000 اٹھ کھلوتا ہے 30,000 گھوڑا ہے تے این لائناں وچوں بندہ ٹپ سکدا ہے ویکھے تے رومن لگ گئے کسی نے آگے روندے کیوں ہو اگے میں او آسوں جن پیو نے 3 اٹھ دیتے آن کے انہوں سیدھا کھڑا کر کوئی اٹھ میں نوکدے بھواں مرندہ ہی کوئی اٹھ اودے بھواں مرندہ ہی میرا تا حال ہے آئی 3 اٹھ میرے کو سیدھی لکیرے نہ ٹوریندے واہ محمد مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ آج 10,000 اٹھ 30,000 گھوڑا تے 2 لاکھ دی فوج یہی سیدھی کھلوتی ہے لگتا ہے جی میں پھٹیاں دے وے لائناں ماریاں ہوئی ہیں کسی نے پوچھا آج عمر کی محسوس کردہ پہ ہیں تیرا کی مقام ہے آج کی لگدا پہ تینوں دنیا دا فاتح ہو گئے 22 لاکھ مربع میل تیرے ہیٹ آ گئے ساری دنیا دے وڈے حکمران تیرے پیریں ڈگ پین آج تو کی سمجھدا پہ تیرا رتبہ کی ہے فرمایا میرا رتبہ اے ہے کہ میں ایک اٹھاں جن دے نک دی ہڈی کسے بھن چھڈیے اون دے وچ سوراخ کر کے نکیل واڑی ہوئی ہے تے جس شتر بان دے ہاتھے چ اوندا نام محمد ہے جدے مڑھندے نہیں مڑدا سبحان اللہ سبحان اللہ ہائے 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 واہ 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 اکو ہی رمز پچھاڑو یارو بہتیاں کیڑیاں گلاں ہو میں دتی ہتھ باغ بلوچے جت چلاوے چلا سبحان اللہ اللہ دے بندے ہو اے عمر ہے اے ابو بکر ہے اے علی ہے عقیدے لمنے نہیں تھو لو فرمایا ہوں اتنے ساڈے تاج رولا ہے مینوں پچھلے ہفتے ایک مولانا صاحب پی گئے اور یار تہاڈے علاقے چ غلام رسول بڑا نا ہے میں کہ پھر لاہور والا قوت از سارے غلام آئے اللہ دے میں کیا غلام اللہ نہ رکھی نہیں سکتا عربی دے حساب نال عبداللہ رکھی سکتا ہے غلام اللہ نہیں میں کہ دس کیوں نہیں رکھی سکتا غلام تے عبد کی فرق ہے گل کرنی سوکھی ہے کر کے نبھاونی اوکھی ہے میں کہ دس نا عبداللہ کیوں ہے نا غلام اللہ کیوں نہیں اگے جی پتہ نہیں میں کہ میاں دی وجہ یہ ہے کہ غلام دا ایک مطلب ہے پوتر جی غلام اللہ نہ رکھ دیتا ہوں ایک مطلب بن جاسی اللہ دا پوتر کلو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد انہاں پوتر کوئی نہیں غلام دا ایک مطلب ہے پوتر ہونا تے قرآن نے اے لفظ 80% پوتر دے معنی دے وچ استعمال کیتا ہے اس بارو ساڈے بزرگاں نو پتہ آئی لسانیات دے ماہر ہیں کہ غلام اللہ نہیں ہو سکتا غلام دی اضافت رسول دے پاسے ٹھیک ہے او کیوں ٹھیک ہے ہن اے بھی سمجھو ساڈے قرآن دی جڑی لغت ہے نا انہیں چوں بہت بڑا کام جڑا ہے امام جرجانی دا انہاں دی لغت جڑی آئی امام غزالی اپنی کچھ وچ رکھیندے ہیں ہر ویلے تے آندے ہیں روئے زمین تے قرآن دے واسطے ان دے کول وڈی لغت کوئی نہیں سب کول بہترین ڈکشنری ہے اون دا پہلا باب ہے کتاب الالف اون دے وچ حدیث آندی ہے توجہ نال سنیا فرمایا حضور نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علیو انا و انتا ابوا هذه الامہ علی تو تے میں اس امت دے پیو ہیں جیڑا علی نو گال کڈدا ہے اپنے پیو نو گال کڈے اللہ اللہ کتاب ہی دس دیتی ہے
تے جا کے ہن لے ٹکر اون دے نال انا و انتا ابوا ہاذہ الامہ، علی تو تے میں اس امت دے پیو آئے. ہن حضور روحانی پیو ہو گئے نا امت دے. بے شک جے روحانی پیو ہوئے تے غلام رسول آکھنا ٹھیک ہویا نا. بے شک. اعتراض کرنے بڑے سوکھے ہیں. امام جرجانی نے تفسیر کیتی ہے النبی اولا بالمومنین من انفسہم، النبی اولا بالمومنین من انفسہم، اے نبی جڑا اپنا مومنہ دے نفساں کل بھی زیادہ انہاں دے قریب ہے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، تین دی بیویاں مومنہ دی ماما ہیں. عائشہ جے ساڈی ماں ہے تو محمد پیو ہویا کہ نا؟ بے شک بے شک. غلام رسول صحیح ہویا کہ نا؟ بے شک. میں کہنا لغت اسلامیہ ہو رہے، لغت عربیہ ہو رہے. سعودی عرب جاندہ ہسو میں تے عالم نال گلاں ہوندیاں تے ماندا ہسو بس عربی ہی ہو. اے جڑی گوشت پکیندی ہے عربی گوشت اوہی ہو بس. علم تواڈے نالوں نہیں گزریا. باویں تو امام کعبہ ہے یا امام مسجد نبوی ہے، تینوں پتہ کچھ نہیں. شعور دی منزل دے وچ اقبال ہے. تو عربی بولن دا مطلب نہیں کہ تیرے چ علم آ گیا. اے غلام رسول دی بحث نے جاؤ کسے کو لے جاؤ. مصطفیٰ ساڑھا روحانی والے دے، باہمیں اسی سید ہو بھی ہے یا غیر سید، سیدہ دا نسبی والے دے، پوری امت دا روحانی والے دے. انہاں دی ازواج ساڑھی ماما ہیں. اس پر وہ اس حساب نال غلام رسول نہ رکھنا. کہ ساڑھے سامنے تا علی دی ہے انا عبد من عبید محمد، میں غلام آل. سبحان اللہ. علی دا فتوہ ہے غلام رسول دے ہوتے. سیدنا ابو بکر صدیق دی گل ہوندی پئی ہے. فرمایا نہ مال میرا نہ جان میری، سب تیرا. ہن اے واقعہ تانوں عام کتاباں لب جاسی، تاریخ دے وچ بھی حدیث دے وچ بھی، کہ سیدنا ابو بکر صدیق دا وصال دا وقت قریب آیا، بہت بیمار ہو گئے، علیل ہو گئے. صحابہ آئے کہ عرض کیتی کہ یا ابو بکر تینوں دفن کتھے کیتا جاوے، تیرے مرن تو بعد تینوں دفن کتھے کیتا جاوے. فرمایا جدن میں بیعت کیتی آئی نہ محمد دی اپنی مرضی چھڑ دیتی آئی، نہ جیندے جی اپنی مرضی کیتی ہے نہ مر کے اپنی مرضی کی. جس ویلے میں مر جاواں نا مینوں غسل دے کے کفن پوا کے منجی تے پا کے رسول دے روضہ اقدس تے لے جاوے آئے تے اتھے آواز دی وے آئے کہ یا رسول اللہ تہاڈا بڈھا غلام حاضر ہے، کی حکم ہے؟ سبحان اللہ. ایتھے میں پوچھنا سارے مسلماناں کول جس ویلے حضرت ابو بکر وصیت کردے پین، ہر کتاب لکھی ہوئی ہے، جس ویلے حضرت ابو بکر وصیت کردے پین صحابہ نے نہیں آکھیا اوے مرے ہوئے بھی کدی سن دین، مرے ہوئے بھی کدن بولیں دین، اوے تا اجماع صحابہ ہویا بے نہیں تے اجماع دے مگر پڑھ دے ہو. اے اجماع صحابہ ہے، ہر مرے ہویا برابر نہیں. مصطفیٰ قبر دے وچ سندا بھی ہے تے جواب بھی دیندا ہے. سبحان اللہ. کفن لے کے چاہ کے لے گئے تے جا کے آواز لائی. ہن حضرت علی دی روایت ہے، حضرت علی دی حدیث جیڑی مروی ہے بیان کردہ پیا. جس ویلے لے گئے تے حضرت علی نے فرمایا میں کنا نال سنیا سبحان اللہ. حضور دا حکم. یعنی ہن اجماع صحابہ ثابت ہے کہ مریا ہویاں کل جواب دی توقع رکھنا، مرے ہویاں نو آوازاں دیونا ابو بکر کل ثابت ہے تے مرے ہویاں دی سننا باب العلم کل ثابت ہے. ایتھے آ تیرا اجماع رکھاواں تینوں. سبحان اللہ. کڈو ساری حدیث دی کتابیں جو حدیث پھر آگے گل کرے کدھروں سند دے اوتے ہوئے تے 100 حوالے وکھا دے سن، تواتر تے پہنچی ہوئی ہے. ایڈی مذاق کوئی نہیں. کیوں بھائی ہن صحابہ نو نہیں پتا کہ مردے نہیں سن سکدے، صحابہ نو نہیں پتا مردے جواب نہیں دے سکتے. مطلب ہے کہ مردہ مردہ ہے پر محمد مردہ نہیں ہوتا. بے شک بے شک. اتھائی حدیث ہم دیئے امام قسطلانی نے لکھی ہے. حضرت عمر فاروق ذرا ان توجہ نہ سنے ہے، میں اجماع ایسی تیسی پھیرا اجماع سارا کر کے دے ماں تانوں، انسانیت دا اجماع کر کے دینا ایتھے. آندین کی لمن جاندے ہو بندیاں کول، رب دے گھر وڑو، مسجداں جو ہیں، اللہ کا نام لو، ولیوں کے پاس کیا کرنے جاتے ہو؟ آتے نو بکھاواں کی کرن جانے ہیں. حضرت عمر فاروق پکی کتاب دی حدیث. لوگ آئے 2 سال بارش نہ ہوئی مدینے دے وچ، گرم علاقہ ہے، جیڑی جھاڑیاں ہیں انہاں اگ لگ جاندی ہے، ہوا چلدی ہے.
ਇਹਨੂੰ ਰਾਖ ਦਾ ਸਾਲ ਆਂਦੇ ਨੇ, ਰਾਖ ਦਾ ਸਾਲ। ਹਰ ਪਾਸੇ ਰਾਖ ਉਗਦੀ ਆਈ, ਉੱਡਦੀ ਆਈ। ਜਿਵੇਂ ਹੁਣ ਪੋਲੂਸ਼ਨ ਹੋ ਗਈ ਨਾ ਲਾਹੌਰ ਦੇ ਵਿੱਚ, ਜਾਓ ਸਮੌਗ ਹੀ ਸਮੌਗ ਹੈ, ਇਵੇਂ ਸਮੌਗ ਹੋ ਗਈ, ਸਾਹ ਹੀ ਨਾ ਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਲੋग घबरा के हजरत उमर को गए, ऐ उमर अमीरुल मोमिनीन, बारिश नहीं हुई 2 साल। हजरत उमर नू की चाहिए? आखना है सामने मस्जिद नबी पढ़ो, नमाज पढ़ो। साहब को पहले तो उमर को की करन, बारिश तो अल्लाह पसंद है, उमर को की करन गए हो? सारे मदीने वाले मस्जिद आके हजरत उमर ने घर बह गए, डेरा ला दिता, धरना पा दिता, कुछ कर उमर। हजरत उमर आखना मैं की कर सकता, बंदा कुछ कर सकता, अल्लाह करेंदे, दुआवां करो अल्लाह को, नमाज इस्तिस्का पढ़ो, मस्जिद नबी जाओ। नहीं, फरमाया यार ए जेड़ा बारिश वाला काम है ना, ए मैथू जरा बद दे। इंज करिए हजूर दे खानदान दा कोई बंदा लभेने है। हाय हाय हाय, सुभान अल्लाह, सुभान अल्लाह। ए वादे काम कहने को जाविए, हजूर दे चाचा अब्बास को जाने, हजूर दे सब को करीबी ओ जेड़े हैं जिंदा हैं चाचा अली। हज़रत अब्बास दे घर गए, हज़रत दरवाजा खड़काया, हज़रत अब्बास आए, वे क्या हजारा बंदे हैं, की करन आए हो? अगे बारिश नहीं होंदी, तुहाडे को दुआ करवावणी है, अल्लाह को दुआ मंगो बारिश होवे। हज़रत अब्बास ने आख्या काम मेरे तो बद दे। अगे की करिए? अगे इंज करिए आले रसूल दे दर ते जाने, तू कटी सी। सुभान अल्लाह, सुभान अल्लाह। लेके सारे अली दे घर आ गए, हजरत अली दे घर आए, हजरत अली बाहर निकले, हाँ भाई अगे जी दुआ करवावणी। हज़रत अब्बास ने आख्या कि दुआ मैं मंगसा ते हाथ तुसी चेसो। ते हजरत अली ने फरमाया क्यों बारिश वसवावणी है? कि हाँ अगे तुसी भी आओ ते नाल हसन ते हुसैन नु भी ले आओ। अगे भाई उन्हां दी की लोड़ है? अगे जदन मुबाहिला होला ईसाइयां नाल होया आई ते हजूर तैनू ते तेरे दोवां बालां नु लेके गए हैं, और उम्मत विच कोई ना आई, हुण भी हुआ जासन। हज़रत इमाम हसन हज़रत इमाम हुसैन आए, आके इन्हां दी उंगलियां पकड़ लो, अली उंगलियां पकड़ लिया कि ठहरो मैं घरों होके आया। घरों गए, इतर दी शीशी लेके हजरत अली नु लाया, फिर इमाम हसन नु लाया, फिर इमाम हुसैन नु आके हदिया तो देवण देव ना, दुआ करवाइंदे पे, दुआवां दे हदिये। मैं तुहानू बयाना पिया ना, सहाबियां दी तुसीं जिंदगियां ते चले जाओ कि कादरियां दी एक गल ही गलत साबित हो जाए तो मैनू बद लवे। अगे हदियतन तुहानू खुशबू लेंदा पिया, तुहाडी दुआ दा हदिया टुरे मस्जिद नबी पहुंचे, रावी आंदे हजरत अब्बास ने आवाज लाई या रसूल अल्लाह सल्लल्लाहु, मुर्दियां नु आवाज देवना या रसूल अल्लाह, अल्लाह दे हजूर अर्ज करो मैं इन्ना नफूसे कुदसिया ते मजार आले दे सदके अल्लाह तेरे कोल मंगदा पिया बारिश दे दे। रावी आंदे हजरत अली नु आखे ने हुण हाथ चाओ मौला। हजरत अली ने हाली हाथ चाहे मुंह ताई ना आए, इतनी बारिश बसी के हाथ गिले हो गए। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। ओ भाई औखा वेला आवे तो अल्लाह दे नेक बंदियां नु लभना ए कहंदी सुन्नत है, ते पूरे मदीने दी सुन्नत है। इजमाए सहाबा मुनक्कद होंदा पे इत्ते, केड़े इजमा तू मैनू भी कैसे फकीहां दे, ओए ए फकीहां दे इमाम एंड साहबी बेशक बेशक कोई नहीं आंदा पिया। ओ क्यों जांदे पे उमर ले जाके अल्लाह दी नमाज पढ़ने बारिश हो जाती, नमाज़ां पढ़दे पढ़दे उन्हां नू साल हो गया बारिश नहीं हुई। हजरत उमर क्यों जाते पे? हजरत अब्बास को कहना मैं खलीफा, हिफ्ज़े मरातब। हजरत अब्बास खुद क्यों नहीं जानते पे? चचा है हजूर दा, हजूर नु सब कुछ ज्यादा मोहब्बत हजरत अब्बास नाल आई, नहीं हाथ खेंदे पे। अली ते हसन ते हुसैन नु क्यों ले आंदे पे? सुभान अल्लाह। ਇਹਦਾ मतलब ये दरजात सहाबा नु पता है, ए इजमाए सहाबा है कि औखा वेला आवे तो कोई अल्लाह आला लभे। इथों इस्लाम शुरू होया थी, मुकड़ा भी थाई है। या सही बुखारी पढ़, सही मुस्लिम पढ़, कयामत दे दिन करोड़ों साल हो जाते, सूरज सभा नहीं देते, लोगों को इतना पसीना उसी अपने पसीने का तालाब बन जाए, तालाब दे तैरते बदे उसे आवाजार है सारे बंदा। हुण हर बंदा आंदा है कि यार हिसाब होवे भावें जहन्नम में जावां, ए इंतजार मरेंदा है
کی کریے ہوں اتنے کوئی اخبار تو چھپتا نہیں، نہ اتنے کوئی مولوی جا کے واز کرنا ہے، نہ کسی پیر صاحب تقریر کرنی ہے۔ ہوں دو حدیث آمدی ہیں، ایک حدیث آمدی ہے کہ انہوں نے دلان دے وچوں آواز اسی کوئی اللہ اللہ لبو، سبحان تے ایک اللہ، آمدا ہے مشورہ کر سین آپس وچ اجتہاد کرے سین، اے آخری اجتہاد ہے انسانیت دا، آخری اجتہاد۔ اج کی کریے؟ اتھے کوئی بد عقیدگی کوئی نہیں، ہر شے سامنے نظر آمدی پئی ہے۔ سبحان اللہ، کچھ لوگ انہیں جو مشورہ دے سن جڑے وڈے سیانے ہو سن، آکسن یار کوئی اللہ اللہ لبو، ٹور پوسن سارے۔ اے ہن اجماع انسانیت ہے کہ اوکھا ویلا پوے اللہ اللہ لبڑا، اجماع انسانیت ہے۔ بے شک بے شک، تینوں اجماع دے وچ جے مولوی تو گیا میرے نال تینوں اتھے پھسائی سا، ایندے وچ ابو لہب بھی شامل ہے، ابو جہل بھی شامل ہے، ابو بکر بھی شامل ہے، عمر بھی شامل ہے، علی بھی شامل ہے، 1,26,000 نبی بھی شامل ہے۔ اجماع انسانیت ہے حشر دے میدان دے وچ، سارے آکسن کوئی اللہ اللہ لبو تا کٹی سی، آکسن کیندے کول جاویے اجتہاد کرے سن، آکسن جڑا سارے دا ابا ہے جس نے سارا ڈرامہ شروع کیتا آئی پھل کھا کے اسے کول جانے آئے، آدم کول پہنچ جاتے ہیں۔ قبلہ ساڑھے والے تو سارے دے، مہربانی کرو اللہ نو عرض کرو، فرمایا بہت بڑا مقام ہے میرا، میں نہیں آکھ سکتا، کی کریے؟ آکھے چلو نو کول چلنے ہیں۔ او یار یہ تو شرک دا میدان حشر نہیں، میدان شرک لگتا پہ ہے۔ او نجی اللہ ہے جلے کسے دا ہر کوئی غرق ہوندہ پہ ہوندہ ہے اوہ بچائندہ ہے۔ آج بھی پسینے دا تلاب ہے، چلنے ہیں نجی اللہ کو، حضرت نو کو جا سن، حضرت نو آکھ سنو میاں بہت بڑا کام میں انج کرنے ہیں، موسیٰ کلیم اللہ کو جانے ہیں، رب نال گلاں کرن دی عادت ہے انہوں، میں تو کدی گل نہیں کیتی انج ود کے، انہوں عادت آئی موسیٰ کو جا سن، موسیٰ آکھ سی نہیں میرا کام نہیں، روح اللہ کو چلنے ہیں، عیسیٰ کو اللہ دی روح ہے، اپنی روح دی تا ہر کوئی منند ہے۔ حضرت عیسیٰ کو آکھ میرا مقام نہیں، حضرت ابراہیم کو چلنے ہیں، وہ پہلا صاحب اصول ہے، ان دے کو چلنے ہیں، اولو العظم ترین نبی ہے، ان دے کو چلنے ہیں۔ حضرت ابراہیم کو جا سن، وہ آکسن میاں میرا کام نہیں، میرے کو غلطیاں ہوئی ہیں، ہکو ہی نے آمنہ دا یتیم، سبحان اللہ، صرف وہی ہے جڑا آج کٹوا سکتا ہے۔ اے سارے 1,26,000 نبی، کروڑاں ولی، ارباں ولیاں دے منکر، ارباں نبیاں دے منکر سارے لائن بنا کے ٹورے جاندے ہیں، کیا اجماع انسانیت ہے؟ تے لبدے ودن اے نا محمد، اے نا محمد، کدے محمد، کدے محمد؟ اوے اللہ دے بندیو، زندہ اوے اللہ دے بندیو، اے اجماع انہاں تے منعقد ہوئے ہیں جیڑی تسی اج بحثاں کرندے ہو، اللہ علیہاں دی کی لوڑ ہے؟ مشکل کشا کوئی نہیں ہو سکتا، ایندے وچ سارے جڑے لوگ ہیں حضرت عمر کو مشکل کشا سمجھ کے گئے نا، تے حضرت عمر حضرت عباس کو مشکل کشا سمجھ کے گئے نا، تے آخر حضرت عباس انہوں اصل مشکل کشا کو لے کے گئے نا۔ کیوں نہیں سمجھ آمدیاں یہ گلاں؟ ہر حدیث دی کتاب دے وچ ہے، ہر تاریخ دی کتاب دے وچ ہے، ساری کتاباں ولیٹ کے سڑ دیو دریائے راوی دے وچ، پھر بحثاں کیتیاں کرو۔ یہ تمام عقائد صحابہ دے عقائد ہیں۔ حضرت عمر جس ویلے جاندے پے حضرت عباس کول، اس ویلے آکھن تھا صحابہ کی ہو جا شرک ہے، بارش رب دیونی ہے، ٹوریا تو حضور دے چاچے کولے، جنہ دی انامہ ہومن انہیں ٹورین دے اللہ علیہ کل دویا نو۔ حضرت عباس ہی آکھر میں چاچا سب کل بڑا بزرگا میں دعا کر دینا، آکھیا نہیں مرتبے چلی بلندے، بامے میں چاچا رسول دا لیکن باب العلم ہے۔ وہ حضرت علی کو لے کے گئے، حضرت ابوبکر صدیق دی وصیت ہے مینوں حضور دے مزار تے لے جاوے ہے، ہن مینوں دسو کیڑا مسلمان کیڑے منہ نال آندا ہے کہ قبر دے مردے نو آواز دیونا حرام ہے؟ جیڑا آندا ہے کہ قبر والے مردے نہیں سن سکدے، جیڑا آندا ہے قبر دے مردے جواب نہیں دے سکدے، او ابو بکر صدیق تے حضرت علی تے حضرت عمر دی نفی کردا پے، اپنے مسلک دے شوق دے وچ تو پوری تاریخ پامال کردا پے۔ عقیدے بناون واسطے 17 سال اسی علم عقائد پڑھے،
اے نظم و ضبط قائم کرنا سیکھنا اے تو بندے نو بڈھا کر دیندا ہے. تو بیٹھے بیٹھے منہ بھر کے 4 سال تینوں مدرسے گئے ہوندے آ کے سارے مسلماناں تے فتوی لاون شروع کر دینا. نہ تاریخ تینوں مدرسے وچ پڑھائی جاندی ہے، نہ اصول تینوں پڑھایا جاندے ہیں، نہ آئیڈیالوجی پڑھائی جاندی ہے. تینوں تے کھ پتہ ہی کوئی نہیں. چپ کر کے نمازاں پڑھا جو تیرا کام ہے. سانو پٹیاں نہ پڑھا، نمازاں پڑھا. جلے پٹیاں جے پڑھاون آیا تے پھر تیرے سامنے سارے استدلال رکھے سائے. آوے نہ کوئی مائی دا لال اس استدلال دی ٹکر آکھے کہ اجماع صحابہ کوئی نہیں کہ مردے نو آواز دیتی جا سکتی ہے. ہن علی کھڑے ہیں، حضرت علی دا، حضرت ابو بکر صدیق دا جنازہ پہ ہے، کفن پائے ہوئے ہے، کفن دے وچ منہ حضور دے روزے دے پاسے. ہائے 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 سبحان آواز اللہ. دیندا پہ علی یا رسول اللہ تہاڈا بڈھا غلام آ گیا، او آ جیڑا ٹاٹ دے کپڑے ببول دے کنڈیاں دے نال پیندا ہے. سبحان اللہ. آیا کروتا ہے یا رسول اللہ کی کریے. ہائے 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 ایتھے خواجہ فرید دے شعر یاد آمدے پے. سبحان اللہ. ایتھے بن دین، ایتھے بن دین. بے شک بے شک. کی حالت ہو سی ابو بکر دی اس میں. اللہ اللہ. تتی رو رو واٹ نہاراں، تتی رو رو واٹ نہاراں، سانول موڑ سبحان اللہ. او سانو سنجیاں دسن بہاراں، سانول موڑ مہاراں. سبحان اللہ. تتی رو رو ہر ویلے، سبحان اللہ. ہر ویلے تانگاں یار دیاں، میں تاں بیٹھی کاغ اڈاراں، فالاں پاواں تے قاصد بھیجاں. اے توڑ کو تک نہیں فالو ہونی میری بالکل فرق ہے، اے ماں اپنی بنائی ہوئی ہے. ہر ویلے تانگاں یار دیاں، وچ بیٹھی کاغ اڈاراں، فالاں پاواں تے قاصد بھیجاں، میں تاں تھی گئی حال بیمار. سبحان اللہ. کافی دے وچ ایک فرق ہے. گائکی دے علم جس پڑھنے ہیں کافی دے وچ تے دوئے گائکی وچ فرق کی ہے. کافی دے وچ لفظاں دے اعتبار نال تانوں طرز بناونی پوندی ہے. بیماراں جب تک بیمار لگے نا حق نہیں ادا ہونا کافی دا. کافی پڑھن والے نو نوٹ کریں اتھے سورو آمنے چاہیے جڑے لڑ کھڑاندے پے جڑے بیمار لگے. ہر ویلے تانگاں یار دیاں، وچ بیٹھی کاغ اڈاراں، فالاں پاواں تے قاصد بھیجاں، میں تاں تھی گئی حال بیماراں. سونے یار باجوں ہن جیون کوڑے، آتے اندر درد ہزاراں، یار فریدا میں تاں ایویں نکھڑی جویں وچھڑے کونج کتاراں، سانول موڑ مہاراں، مر ویساں پر چھڑ سانا ہی، اے جھوکتے منت مہینے
بنوے سا میں تاں خاک پیراں دی جتھوں لنگھ دے یار چہیندے بھولنا نہیں قبراں تاہیں ایتھوں سمجھ آیا نا مرید وہ ہوندا ہے جیندا تا جیندا مر بھی جاوے تا پیر دی مرضی چلے بے شک اینو آندن مرید بھولنا نہیں قبراں تاہیں اے زخم تے درد دلیں دے یار فریدہ شالا منگو دعائیں نہ بچھڑن یار کہیں دے سانول موڑ مہارا وہ کدے گیا ہو جڑا میرا میزبان ہے وہ کہ جڑا آندا انگریزی یہ تقریر کرنی ہے وہ کدے بھائی رب نواز رب نواز ادھے انگریزی ہے آندا انگریزی یہ تقریر کرنی ہے اے پوری تقریر دا نچوڑ میں انگریزی یہ 2 لائنیں سمجھا دیں نہیں آندا انگریزی آندا میں انگریزی سننی ہے وہ تو آندا نا میں سمجھ آمدی ہے نا یار نو یار دی زبان بولی سمجھ آمدی ہے بھائی ایچ ڈبلیو لانگ فیلو بڑا بڑا شاعر گزرے انگریزی دا میں انگریزاں دے وچ اگر کسی شاعر دا مدح ہے نا تے اوندا اور سے اوندا شعر سن lives of great men all remind us we can lead our lives sublime and departing leave behind us footprints on the sands of time بہت سونا شعر آندا lives of great men وڈے بندیاں دی زندگی all remind us ساڈے واسطے مسلسل سانو یاد کرائندی پئیاں وڈے لوگاں دی زندگیاں lives of great men all remind us we can make our lives sublime اسی بھی انہاں دی عظمت تک پہنچ سکتے ہیں and departing leave behind us footprints on the sands of time تاکہ جی میں او گئے ہیں نا وقت ایک ریت دی طرح ہے تے چلن والے راہیاں دے قدم ہوندے تے ہوندے جی میں انہاں دے نقشے قدم آئنا جی انہاں تے ٹر پے ہو تو تو بھی وڈا بن جاسے میں آج دے مولویاں نو ہاتھ جوڑ کے آنا کہ جڑے عقل مند طالب علم ہوندے نا امتحان وچ کیڑے اپنے سٹوڈنٹ دی نقل مرندے جڑا لائق ہوے جی ہوے ہی فیلئر تے اون دی تو نقل مارے تو ہو سکتا ہے تینوں 2 نمبر لبنے ہیں وہ بھی نہیں لبنے اور جے پیچھو ٹرنا ہی تے علی عمر تے ابو بکر دے ٹر سبحان کیونکہ مولوی دے پیچھو ٹور کے مت مارو ہے اپنی نکمیاں دے پیچھو ٹور کے کی کرنا ہے جنہ دے نال ہے سارے مولوی جتنے بھی عالم ہیں برا نہ مناوے انہاں دی تاریخ ہے انہاں دے اپنے شاگرد انہاں نو گال کڈڑی ہر محدث دی تاریخ ہے ہر فقیہ دی تاریخ ہے اپنا شاگرد اپنے استاد نو گال ہی کریندا گیا اے صرف ولی ہیں 7 نسلاں نبھا گئے اس بار ایچ ڈبلیو لانگ فیلو آندا ہے انہاں دے پیچھے ٹور جڑے کو کم دے آئے ہیں سبحان آئی بات منہ نہ رہندی ہے ایک نقطے وچ گل مکدی ہے بلے شاہ کے گل تے یہ ہے کہ نقل ہی مارنی ہے تو ابو بکر دی مار جا روضہ رسول تے آواز دے علی دی نقل مار جا کے رسول دی آواز سن عمر دی نقل مار جس ویلے مشکل پوے اللہ اللہ لب اے قادریاں دے 3 بنیادی قاعدہ ہیں جی تھوڑے سامنے رکھ دیتے ہیں آوے ہن کوئی مائی دا بچہ کہ آگے دی تردید کر کے بکھاوے گلا کرنا آسان ہے نبھاونا بڑا مشکل ہے لو بھی ہن اپنی جاندی پئی نے صاحبزادے بڑی صحیح جگہ تے پھسائندے جا کے ٹاٹ جڑا ہے نا اسے تو لفظ انہوں عربی چاہتے ہیں صوف ایک بوٹی ہوندی ہے عرب شریف دے وچ جیندی اون دے ریشیاں دے نال اے بنایا جاندا ہے بڑا کھردرا ہوندا ہے حضرت عیسیٰ نے بھی ایا پایا حضرت عیسیٰ دی سنت ہے ٹاٹ پاونا تے ٹاٹ جڑا ہے اینو عربی وچ صوف آندے ہیں ساڈی زبان دے وچ ٹاٹ آندے ہیں صوفی ٹاٹ دے کپڑے پاون والا اے ابو بکر تے عیسیٰ دی سنت ہے تے ببول دے کنڈے جڑا ہے نا کنڈے دا کام کیے چوبنا لیکن جی ابو بکر دے ٹاٹ دے وچ آ جاوے تو انہاں کام میں جوڑنا کنڈا ہوا ہے گل ہے استعمال کیویں کیتا گیا ہے
इस बार यार घंटा हो गया मैनू बुलेंदे हुण मैनू इजाजत दिओ। उम्मीद है अकीदा साफ होया उसी। बेशक बेशक। मैं उन्हां त्रै मौजूआं नू छेड़िया जिंदे उत्ते सारी कौम इस वेले गुमराही दे पासे जांदी पई है। कबर वाले नू आवाज नहीं दे सकते, कबर वाला नहीं साडा जवाब दे सकता। असी अल्लाह वालियां नू क्यों लभीए? कुरान ते हदीस मौजूद है। उमर नू नहीं पता कुरान ते हदीस मौजूद है। अबू बकर नू नहीं पता मुर्दे नहीं सुन सकते। की लवण गया आई अबू बकर जिंदा जनाजा पिया होया है इस उम्मीद ते कि सामल मोड़ मार सुभान अल्लाह कि जिंदे नाल यारी लाई है ना वो भूलदा नहीं। बेशक। इधर पीर मेरे लिशा दा शेर ते इजाजत माशाअल्लाह। हो कोई पानी है झीलां दा हो कोई पानी है झीलां दा ते तोड़ निभसी यारी हो माही पुत्तरे असीलां दा हो तोड़ निभसी यारी। इत्ते एक होर गल इन्हां दी टाट दी गल तू कर देवां। माशाअल्लाह। जिहड़ा सूफी हुंदा है ना वो मरदा नहीं। बेशक। उनके वास्ते दो लफ्ज इस्तेमाल होंगे विसाल ते इंतकाल। इंतकाल क्यों? क्योंकि वो इस दुनिया तू आलम बरज़ख दे विच चला गया, मरिया नहीं। विसाल क्यों? क्योंकि पहली शक्ल जेड़ी कब्र जाके उस वेखनी है उसे सोने आका दी है। जिथे मां प्यो भूल जावने ने, बेशक। जिथे सारे भूल जावने। इत्थे हुण बड़ा वड्डा मेरे अपने दादा दा गल लंबी है जेड़ी कि मैं साबित कर देसा हुणे हदीस तो। मैं जेड़ी गल करे ना मेनू तुसीं गिरबान पकड़ सकते हो। जब तक दलील कुरान तू या हदीस तू साबित ना करा गल नहीं करेंदा। ये गल्लां मैं जेड़ी करेंदा मैं सारियां मेरी परखियां होई हैं। किताबां ते निशान लगे पैण, किसी नूं तकलीफ है तो आके वेख लवे। हर मसलक दी किताबां चू साबित कर दे सा। मेरे दादा ने एक मसला छेड़िया एक दिन अपनी मजलिस दे विच कि यार लोगां तां हजूर दी शक्ल कोई नहीं वेखी होई। कितने सवाल किया ते हजूर आए थे मैं किवें पछड़े सा। उन्हें के मेरी शक्ल याद रहे सही। हाय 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 मेरी शक्ल याद रहे सही है कि हाँ तेरी तो बड़ी याद है अगे बस पहचान ली से। एक मौलवी साहब एतराज कर लगे तुहाडे दादा ने तो हजूर की जगह ले ली। मैं क्यों ना लवें? मैं कि जिस वेले मेरा प्यो अल्लाह की जगह लै सकता है तो मैं अपना पीर जेड़ा है वो हजूर जगह नहीं लै सकता। क्यों कि अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह। मैं जब बुखारी कढ़ मैं जा पढ़ मैं बुखार ला ते चाह पढ़। हज़रत अबू हुरैरा दी रवायत है पक्की सनद है तिरमिज़ी दे विच भी मौजूद है मिशकात दे विच भी मौजूद है। हज़रत अबू हुरैरा ने अल्लाह ने फरमाया ए लोगो अल्लाह दा हया किता करो। हज़रत अबू हुरैरा ने फरमाया कैफुल हया मिन अल्लाह तआला या रसूल अल्लाह। असी अल्लाह को हया किवें करिए जिन्हों कदी वेख्या ही नहीं उनके कोल हया किवें करिए? अगे ओनू नहीं वेख्या प्यो नू तां वेख्या ही ना। अल्लाह हुण दस पुत्र मैं तो तेन उत्थे छड़ के उस तेन पानी भी नहीं लभना। एक बारी करबला सानू विखाई गई हुण इंशाअल्लाह सी तेन विखाई सा। अल्लाह वाखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। हैं की ओ मैं थक गया बहुत थक गया मैं। चलो मैं एक शेर को सुना दें हूँ मैंने इस तरह याद नहीं आती। बह जाओ 2 मिनट। यार पता नहीं कि हूँ नात लभदी नहीं पई है मैनू याद ही नहीं आता पे पहला मिसरा की है। नहीं नहीं वो तो जमी मेरी नहीं और आंदे पैन। हाँ ए रोक लेती है आपकी निस्बत तीर जितने भी हम पे चलते सुभान अल्लाह। रोक लेती है आपकी निस्बत तीर जितने भी हम
پہ چلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں، روک لیتی ہے اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی سبحان ہے، اللہ۔ اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی ہے، کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے تھے، اب بھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں۔ میں شعر میرا پسندیدہ ہے۔ ماشاءاللہ۔ اب کوئی کیا ہمیں گرائے گا، ہر سہارا گلے لگائے گا، اب کوئی کیا ہمیں گرائے گا، ہر سہارا گلے لگائے گا، ہم نے خود کو گرا دیا ہے وہاں، گرنے والے جہاں سنبھلتے ہیں، روک لیتی ہے۔ اے انگریزی دا یہاں دا پہنے دی وجہ ہے، میں قرآن پڑھتا تو مجھے یاد ہے، میں اس وقت میری عمر آئی 12 سال، قرآن دی آیت میرے سامنے آئی، میں ترجمے نال میرے والد نے پڑھایا ہی قرآن۔ مومن دی اللہ نے نشانیاں سورہ بقرہ تے شروع ہی دسیاں، الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، جڑے تیرے تے نازل آئے اون تے بھی ایمان لے آندے جڑے تیرے تو پہلے نازل ہوئے۔ میں آکھیا مسلمان تا بائبل پڑھدا ہی نہیں، انہاں نوں کئی مار پے گئی ہے، یہ تے دین دا تقاضا ہے میرے کہ میں انجیل پڑھاں، توریت پڑھاں، میں زبور پڑھاں، سامز پڑھاں، تورا پڑھاں، بائبل پڑھاں، اے تے میری دینی فریضہ ہے۔ اس باروں میں ببلیکل انگریزی سیکھی، میں انگلش دا پروفیشنسی دا ایڈوانس کورس کیتا ہے، جلے میں انگریزاں نوں بھی تقریر کرنا انہاں نوں اوکھی سمجھ آندی ہے، جویں میں جلے اردو وچ تقریر کرنا اردو والے نوں اوکھی سمجھ آندی ہے، انگریزاں نوں بھی اوکھی سمجھ آندی ہے۔ انگریزی زبان ہائے بائے کوئی نہیں، بڑی وسیع زبان ہے، بڑی اوکھی زبان ہے، ایک ایک چیز دا اون دے وچ جڑا ہے علیحدہ علیحدہ لفظ ہیں۔ اس پر جڑا آندا بھائی میں انگریزی سننی سچا ہے، کیونکہ میں پوری بائبل پڑھی ہے سبکن پوری تورات پڑھی ہے سبکن، کیونکہ میرے دین دا تقاضا ہے۔ میں رب کول جے کھلوتا ہوساں کیڑے منہ نال آکھساں مینوں بائبل تے یقین آئی، میں تو انہوں پڑھیا ہی نہیں۔ اس بار عالم صاحب حجرے تو نکل، رسم شبیری تے تیرے کول کئی ادا ہونی، رسم غوث بھی ادا کر لا، جا کے پڑھتا صحیح بائبل تے تورات اکھاں تے کھول۔ میں تے رامائن بھی اسے پارو پڑھی تے سوترے بھی سارے پڑھے، میں بدھا دے او میں کہ پتہ نہیں کیڑا بلا نبی ہوے کل نو پے جاوے مینوں۔ میں یاد رکھ لو حشر دے میدان وچ اللہ کسے نو نہیں روکنا جنت وچ جاون تو، تسی تے میں ایک دوے نو روکنا ہی نہیں، یاد رکھ لوے، میرا فتویٰ یاد رکھ لوے، حشر دے دن یاد رکھ سو اس ملنگ دی، رب جیڑا ہے اس کوئی نہیں روکنا کسے نو جنت اس بڑائی ہے وسامن واسطے، روکنا تساں تے میں ایک دوے نو، جیڑے ایک دوے دے حق مریندے ودے آئے نا، ایک دوے تے ظلم کریندے ودے آئے، اساں ہی بڑھنے او فرشتے جیڑے درے مار مار کے جہنم میں چھٹے سن۔ جس دن اس قوم نو سمجھ آ گئی اس قوم دے عروج تے اس دی بلندی نو کوئی نہ روک سکتا، تو ہن بس ہن کوئی اور میں کچھ نہیں گامنا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔